حسین کی بات سناتا ہوں اور شیعہ مذہب کی کتابوں سے سناتا ہوں. الکافی اور ملا یحضر الفقیہ جو بخاری اور مسلم کے ساتھ کی کتابیں شمار ہوتی ہیں شیعہ مذہب میں، ان کے اندر لکھا ہوا امام حسین سے پوچھا گیا، حسین بتائیں. امام حسین سے پوچھا گیا، ابو عبداللہ سے پوچھا گیا، امام حسین سے پوچھا گیا، ابو عبداللہ آپ کی کنیت ہے، آپ سے پوچھا گیا حضور بتائیں عورت جمعہ اور عید کی نماز پڑھ سکتی ہے؟ اگر شیعہ دی کتاب دا وچ نہ ہوئے ایک کچ نہیں میں گن کے تھک جانا، اگر نہ ہوئے میرا نک وڑ دے گا. امام حسین تو پوچھا گیا دسو حسین عورت عید تے جمعہ دی نماز پڑھ سکتی ہے؟ فرمایا پڑھ سکتی ہے مگر بڈھی عورت. الا عجوزا اتصلی المرأة الجمعة والعیدین فی المسجد قال لا الا عجوزا وہی فی الخفین. یہ عربی عبارت ہے. فرمایا پڑھ سکتی ہو بھی مائی ہوئے بڑھڑی عمر والی ہوئے عمر رسیدہ بڑھڑی مائی ہوئے تے فرمایا وہ بھی جسلے مسجد وچ جان لگے نا عید جمعہ پڑھن واسطے تے ننگے پیر نہ ہون موزے ہون یا جراباں ہون تاکہ غیر بندے اون دے پیر نہ ویکھن. اگر یہو جیاں گلاں سننا چاہندے ہو تو میرا وہ موضوع سنو کہ ہم نوحہ اور ماتم کیوں نہیں کرتے. اس دے اندر میں توجہ دس سن عورتوں نو ان پھرانا بے پردہ ٹرانا یہ ہن یزید دا کام ہویا کہ حسین دا؟ بول دے نہیں ہے تے آپاں حسینی ہیں کہ یزیدی ہیں؟ کیسی عجیب گل ہے. حسینی دے دعوے سارے کردے نے تے حسین دی گل صرف چشتی نے کرنی. گل ایمان نال دسو اے سنی جے کدی یہ گل سنی جی امام حسین دی شیعہ مذہب دیاں کتاباں وچوں ساڈیاں کول تے ہے ہی ہے. او شیعہ مذہب دیاں کتاباں وچوں پیا دسنا تے پھر حیا کر. تیرا حسین ساڈی ماں بہن بڈھڑی مائی ہوئے تے او دے پیر ننگے نہیں گوارا کردا آپاں منہ ننگے گوارا کریے. تے پھٹے لعنت تے انہاں ملوڈیاں دے جڑے مڑ دھیاں نو بہناں نو ووٹاں تے کھلار دین. انہوں نے پوچھ کم یزیدی دعوے حسین والے کم یزیدی دعوے حسین والے. حسین نماز نہیں پڑھن دیندا ظالما تو اسمبلی بجائی پھرنا. جی ہائے او میرے خدا وا میں اتنا ضرور آکھاں گا جڑے سید نے یہ آپ نو حسینی نہ آکھن جو ووٹ آئے چاہن تے حسینی نہ آکھن حسین دے فرما رہے نے. میں پوچھنا ایمان نال دس حسین دا تاڑ جسم سر مبارک خاک کے جو رلیا ہے وہ اپنی ذات پچھو رلیا ہے یا دین پچھو؟ تے جے دین پچھو رلیا ہے تے جڑا دین حسین رولے گا وہ تے حسین نو رول رہا ہے. توجہ ادھر ویکھو جھلیا حسین پاک دا کلیجہ دین دی مخالفت کر کے ساڑ کے حسین دا کلیجہ ساڑ کے سبیلاں ٹھنڈیاں لا کے حسین دا کلیجہ ٹھنڈا نہیں کر سکنا ہے. حسین دا کلیجہ ٹھنڈا کرنا چاہنا ہے کوئی سبیل نہ لا صرف محمد پاک دے حسین دے دین نو اپنا